جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے دوست خیر عافیت دے نال ہون گے۔ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، اج ساڈا ذاتی مال آیا سیگا ویچن واسطے تے اسیں سوچیا چلو ویڈیو لا دئیے دوستاں واسطے۔ تے بڑا مناسب تے وارے دا مال ہیگا وا۔ بکریاں ایہدے وچ گبھن وی ہیگیاں وا تے بلکہ تن بکریاں گبھن نیں تے اک بکری جیہڑی وائٹ کلر دی تسیں دیکھدے ہووو گے ویڈیو دے وچ، ایہہ بکری گبھن نہیں ہیگی، ایہہ کھیری آ مونہوں تے گبھن وی کوئی نہیں ہیگی۔ تے باقی جیہڑیاں بکریاں نا، اوہ گبھن وی ہیگیاں وا تے ماشاءاللہ ہیگیاں وی لویاں وا، عمر وی بہت تھوڑی آ۔ تے ایہدے وچ کھیری وی آ اک، اک چوگی آ ایہدے وچ۔ تے عبداللہ، کی آ والی؟ ایہہ چھگی، اک چھگی آ، اک کھیری آ، اک چوگی آ۔ تنے ای گبھن بکریاں نیں۔ تے ساریاں دی تہانوں میں تفصیل دسدا، انشاءاللہ ڈیٹیل دسدے آں۔ تے جیہڑی وائٹ آ، اوہ وی کھیری آ، لیکن اوہ گبھن نہیں گی ہیگی۔ تے واری واری تہانوں کلی کلی دی اسیں ڈیٹیل دیندے آں۔ تے کالی توں شروع ہو جا عبداللہ۔ ایہہ تسیں کالی بکری دوستو ویکھ سکدے او، صحیح کیپچر کر، صحیح کر کے۔ ایہہ کالی بکری دوستو تسیں ویکھ سکدے او، ایہہ گبھن آ۔ ایہہ کنی دیر لے رہی عبداللہ؟ 1 مہینہ پورا لے رہی اے بکری ایہہ۔ تے مونہوں کی عبداللہ؟ ایہہ مونہوں کھیری اے جی، دوندی وی نہیں ہلے ہوئی ہیگی تے 1 مہینہ لے رہی آ۔ دوستو، ایہہ گل یاد رکھنا، گبھن دی ساڈی گارنٹی آ، اگر بکری خالی ہووے، اسیں پیسے واپس کراں گے کرائے سمیت۔ بکری گبھن ہوئے گی، انشاءاللہ ساڈی گارنٹی ہوئے گی اس گل دی۔ تے اسیں یعنی کہ اپنے چینل تے پورے ذمہ داری نال تہاڈے نال گل کر رہے آں۔ گبھن آ۔ ایہدی قیمت دی گل آ گئی دوستو، ایہدی کی فائنل ڈسکاؤنٹ والی جیہڑی قیمت آ، اسیں تہاڈے کولوں 50,000 روپیہ لواں گے صرف۔ تے کھیری بکری آ ماشاءاللہ، قد کاٹھ تسیں دیکھو، ہیگی دوغلی آ، لیکن تقریباً قد دیسیاں ورگا وا، ایداں دا قد آ ایہدا۔ ہلے ایہنے ودھنا پھدنا ہور وی آ ہلے۔ ایہہ حوانہ ایہدا چیک کرا دیو عبداللہ، حوانہ چیک کرا ایہدا۔ آہ تسیں حوانہ وی ایہدا چیک کر سکدے او۔ گبھن دی ساڈی فل گارنٹی ہوئے گی، یعنی کہ ٹھیک ہو گیا۔ خالی ہوئی تے اسیں کرائے سمیت واپس کراں گے دوستاں نوں۔ اس توں بعد آ گئی اے براؤن بکری، ایہہ والی براؤن۔ دوستو، ایہہ مونہوں کی عبداللہ؟ ایہہ مونہوں چھگی آ، لیکن سوا ایہنے وی پہلا ای سونا وا۔ اوہ جیہڑی پہلے کالی تہانوں دکھائی آ، اوہ وی پہلا سوا سونا وا، ایہنے وی پہلا ای سوا سونا وا۔ آہ تسیں چیک کر سکدے او ایہدا حوانہ وی، حوانہ چک کے دکھا دے ذرا کو۔ حوانہ چک کے دکھا دے۔ ایہہ آ دوستو، چیک کر سکدے او ایہدا حوانہ تسیں۔ تے مونہوں ایہہ چھگی کہندا وا۔ تے ساڈی گارنٹی اے ہر چیز دی، جیہڑی اسیں تہاڈے نال گل کراں گے، ساڈی اوہدی مکمل ذمہ داری ہوئے گی۔ ایہہ کنے دن لے رہی سون چ؟ 1 مہینہ ایہہ وی لے رہی اے سون دے وچ۔ سوا ایہنے وی پہلا ای سونا وا تے قد کاٹھ ایہدا وی ماشاءاللہ ٹھیک ہیگا جی۔ تے جیہڑے وی دوست انشاءاللہ تعالیٰ ساڈے کول مال لے جان گے، انشاءاللہ یاد کرن گے۔ ایہدی 45,000 روپیہ دوستاں واسطے آفر والی قیمت آ فائنل۔ ایہہ سارے قیمتاں ساڈیاں فائنل نیں، مناسب نیں۔ جیہڑے دوست نوں قیمت پسند آوے، اوہ ای صرف فون کرے۔ تے اس توں علاوہ تسیں آہ براؤن دیکھو، ایہہ والی براؤن۔ ایہہ مونہوں چوگی آ دوستو، ایہہ وی گبھن آ، سون والی آ۔ عبداللہ، ایہہ ایہنے پہلا سونا کہ اگے وی سوئی ہوئی اے؟ اچھا، ایہنے وی پہلا ای سونا وا۔ ایہہ تنے ای فیر پہلن ہو گئیاں نا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ مونہوں چوگی آ تے ایہنے وی پہلا ای سوا سونا وا۔ تے دوستو، ایہہ وی بکری بہت اچھی آ ماشاءاللہ۔ ایہہ دوسریاں نالوں قد چ ذرا تھوڑی جیہی گھٹ آ، لیکن بکری ایہہ وی ماشاءاللہ بڑی چوکس آ، تسیں ویکھ رہے او۔ تے ایہہ کنا ٹائم رہ رہی اے سون چ؟ 20 دن۔ دوستو، ایہدے صرف 20 دن رہندے آ سون دے وچ۔ یاد روے کہ ساڈے سارے مال دی گبھن the guarantee آ۔ بار بار کہہ رہے آں کہ گبھن نہ ہووے، کرائے سمیت تسیں اپنے پیسے واپس لے سکدے او۔ اسیں تہانوں پیسے واپس کرن دے پابند آں۔ دوسری گل ایہہ، جیہڑا مال اسیں دکھا رہے آں، ایہہ مال ویڈیو والا مال جیہڑا، اوتھے جا کے پہنچ کے ایہہ چیز نہ ہووے، فیر وی اسیں پیسے کرائے سمیت واپس کراں گے۔ اگر ایہدے وچ کوئی ہیرا پھیری ہووے، چیز کوئی دکھائی ہور تے دتی ہور، ساڈا اوہ کم نہیں، ساڈا اوہ معیار نہیں۔ اسیں جو دکھاواں گے انشاءاللہ اوہی نکلے گا۔ اس توں بعد آخری بکری رہ گئی، تہانوں دکھاندے آں۔ پٹھ آ، یعنی کہ بکری نہیں، پٹھ آ ایہہ وی۔ ایہہ آ جیہڑی وائٹ کلر دی تسیں دیکھ رہے او، ایہہ وی ٹیڈی پٹھ آ درگی۔ تے ایہہ مونہوں کی عبداللہ؟ ایہہ وی مونہوں کھیری ہیگی آ تے بہت اچھی چیز ہیگی، لیکن ایہہ گبھن گبھن کوئی نہیں، ناس ہیگی آ، لیکن خوبصورتی والی آ۔ ہاں جی، پٹھ ہیگی آ۔ کوئی وی دوست گوشت واسطے وی رکھ سکدا تے رکھن واسطے وی ایہنوں لے کے جا سکدا وا، بہت اچھی چیز ہیگی آ۔ ایہہ عبداللہ بھائی، ایہدے کنے پیسے فائنل؟ ایہدا فائنل 30,000 روپیہ وا۔ گوشت دے ریٹ تے اگر تسیں دیکھو تے تاں وی سستی آ۔ ایہدا 15 کلو توں اتے گوشت ای ہیگا جے۔ ٹھیک ہو گیا جی۔ تے دوستاں نوں اگر ساڈی ویڈیو پسند آندی اے، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو، چینل نوں سبسکرائب کریا کرو۔ دوستو، اسیں تہانوں تردیاں پھردیاں وی دکھائیاں، بنھیاں ہوئیاں دکھائیاں سیگیاں، ہن تہانوں اسیں تردیاں پھردیاں دکھا رہے آں۔ تے ساڈی لوکیشن دوستو اس طرح ہیگی آ کہ تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد، چک نمبر 61، مہاراں والا۔ ایہہ شہر دے تقریباً 1 کلومیٹر باہر آ صرف، ٹھیک آ۔ آہ اسیں دوستاں نوں دکھا رہے چلدیاں پھردیاں۔ آہ دیکھو، آہ دیکھو، آہ دیکھو، آہ اسیں تہانوں چلدیاں پھردیاں دکھا رہے آں، موو ہوندیاں دکھا رہے آں، تاکہ لوک تسلی کر لین اپنی۔ آہ وی دکھا دے، آہ دیکھو، آہ چلدیاں پھردیاں تہانوں اسیں دکھا رہے آں دوستو۔ ایہہ نا اس کر کے دکھا رہے آں کہ چلو آن لائن خریداری کرنی ہوندی آ، تسیں آن لائن جانور دیکھنا وا تے تہانوں اچھے طریقے نال فیصلہ کرن چ آسانی ہووے کہ جانور واقعی ٹھیک نیں، کوئی ٹینشن تے نئیں، کوئی مسئلہ مسائل تے نئیں۔ تے دوستو، ساڈی لوکیشن اے، تسیں سن لئی اے۔ ساڈا فون نمبر آ 0300 6531106۔ لوکیشن اک دفعہ فیر کر دیواں، شہر جڑانوالہ شہر، چک نمبر 61، مہاراں والا، تحصیل جڑانوالہ، جڑانوالے دے بالکل کول آ، ضلع فیصل آباد بندا ساڈا۔ تے دوستو، اگر کوئی دوست فون تے رابطہ کرنا چاہوے تے ساڈا فون نمبر آ 0300 6531106، کال واٹس ایپ موجود آ۔ تے جیہڑے دوست نوں ریٹ پسند آوے، چیز پسند آوے، صرف اوہ دوست کال کرے، دوسرا نہ کال کرے۔ مہربانی، اللہ حافظ۔